اج میں اج کل مولویاں تے سوال ہوندا پیا ہے نا بھئی ایران نال تہاڈا کی خیال ہے؟ سوال ہوندے پے میڈیا تے اپنے اپنے مسلک دے لوگ مولویاں تے کردے ہیں جی ایران دی حمایت کرنی یا نہیں، اگوں رولن پے گئے او جڑی نے نفرتاں پھیلائیاں ہوئیاں ہن اگر حق وچ بیان دین تو ہو سکدا کوئی پچھو کو پرانا مردہ پٹ لین۔ آج ایک مولوی صاحب پہ آدے ہیں جی اسی تاں نہیں پہ کردے، اسی تاں ایران دے نال ہاں بھئی اگر ایران پہ لڑدا اسرائیل نال، اگر وہ اسرائیل دی فتح ہو گئی تو افغانستان آ جاسی تے پاکستان دے نیڑے آ جاسی۔ پھس گئے اپنی گل وچ پھس گئے۔ میرے بھائی ذہن وچ رکھیں تو ہو سکتا ہے جتنے سی لگے ہوئے نا ہٹ ہٹ اپنی ایران والے ہو سکتا ہے کسی دی خبر ہی نہ ہوئے تے ہے بھی کوئی نہ۔ اور تیری میری جنگ مسلمان نہ ہے، کل 57 ملک دی جنگ ہے جڑے علی والے کلے پہ لڑ دین۔ قرآن سینے وچ ہوے، گل سنی بھئی وطن والیا، قرآن سینے وچ ہوے نا تے علی ذہن وچ ہوے، مڑ بندیاں تے تک نہ ہو ٹکر کان نہ منی نہ قرآن نو نہ علی نو۔